میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اسلام دا ابتدائی دور حضرت ذی بکار اے اودو دی گل پیا کرنا وا جدو اے گل کہنا کہ اللہ ایک کے اپنے آپ نو پھندے تے ڈالن دے مترادف ہے کوئی کہہ دے بے صحیح لات کچھ نہیں کر سکتا مکے دے کفار نو قتل کرن تک جاندے نے اللہ ایک پورا گھر دا کھارے اج تو کہنے مولانا اسلام دی گل بھی تے ٹھیک ہے دین دی گل بھی تے ٹھیک ہے پر کی کرا میرے تیاں پتر نہیں مندے میری بدادری نہیں مندی میرا کنبہ تے قبیلہ نہیں مندا جا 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 لے جا اپنے خاندان نو یہ جدا خاندان اسلام نو نہیں چاہیدا آ میں تین اسلام دا خاندان وکھاواں میں مکہ مکرمہ دے اندر ایک چھوٹا جہا خاندان ہے ایک چھوٹا جہا گھر ہے ایک چھوٹا جہا گھرانہ ہے جان دو اینو کی کیا جاندا ہے اس خاندان تے اس گھر والیاں نو آل یاسر کیا جاندا ہے آل یاسر ایک عمار اللہ ایک سمیہ اللہ اکبر تین افراد نے ایک باپ ہے ایک ماں ہے ایک بیٹا ہے تین اسلام قبول کر لیا ہے غربت دی حالت نہ پوچھن دیے ایک ڈنگ دا کھان نو لب جاندا ہے دوسرے ڈنگ دا بھکھیاں گزارا کرنا پیندا ہے غلامی دی زندگی بسر پہ کردے نے مکے دے چودھریاں دا پانی بھر کے گزارا ہوندا پیا ہے مکے دے چودھریاں دیاں بکریاں چرا کر کے حال یاسر اپنا ڈنگ پہ پال دے نے لیکن اج اعلان کر دیتا ہے اج کہہ دیتا ہے اللہ تو علاوہ الہ کوئی نہیں جان چلی جائے گی اسلام نال غداری نہیں کیتی جائے گی ابو جال دے ساتھی رل گئے نے اج گھر اندر داخل ہو گئے نہ پردہ ویکھیا تے نہ گھر ویکھیا اندر گھر اندر مارنا شروع کر دیتا ایک پاسے باپ مارا کھاندا پیا ہے میں اج دی ماں نو پوچھنا چاہواں گا کیا تیرے اندر اتنا دل موجود ہے کہ تو اپنی آنکھاں دے سامنے اپنے بیٹے نو مارا کھاندا ویکھ لوے کیا تیرے اندر اتنا جگرا موجود ہے کہ تو اپنے خامد نو اپنی آنکھاں دے سامنے لوکاں دے ظلم دا شکار ویکھ لوے لیکن قربان جاواں میں بی بی سمیہ تو جن اپنی آنکھاں دے سامنے اپنے بے بس خامد نو بھی دیکھیا ہے اپنے بے بس بیٹے نو بھی دیکھیا ہے میرے پیغمبر باہروں دروازے تو گزرے نے اندر آل یاسر روندے پے نے میرے پیغمبر فرماتے نے اس برو یا آل یاسر فإن موعدکم الجنہ فإن موعدکم الجنہ اے یاسر دے گھر والیو صبر کرو میں محمد وعدہ پیا کرنا رب نے تواڈے واسطے جنت واجب کر چھڈی ہے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرت ذی بکار حضرت یاسر نو اینا کو ماریا گیا حضرت یاسر مارا کھاندے شہید ہو گئے نے اللہ اکبر ابو جہل ظالم کہندا ہے ایک گل سن سمیہ ہن تے تیرا خاوند بھی دنیا چھڈ کر کے چلا گیا ہے مارا کھاندا چلا گیا ہے ایک پاسے حضرت عمار لیٹے نے ایک پاسے سیدہ سمیہ لیٹیاں نے کاش اج میری بہن دی اندر کدی اتنا جگرا پیدا ہو جائے کہ سمیہ دی داستان نو پڑھیا ہووے اللہ اکبر اللہ ادھر بیٹے دے سینے تے پیر رکھ کے ظالم ابو جہل کہندا ہے لا نترکوکا حتی تسب محمد لا نترکوکا حتی تسب محمد اے عمار جنی دیر تک تو محمد
نو گالی نہیں کڈے گا میں تینو کدی نہیں چھڈاں گا. گالی کڈ محمد نو، برا کہہ محمد نو، گالی کڈ محمد نو، میں تاں تینو چھڈاں گا. سیدہ سمیہ نو آکھیا جاندا ہے نہیں چھڈیا جائے گا، لا نترکو کی تینو معاف نہیں کیتا جائے گا، تینو چھڈیا نہیں جائے گا. تسب محمدن گالی کڈ محمد نو، گالی کڈ محمد نو صلی اللہ علیہ وسلم. سیدہ سمیہ مارا کھادیاں نے، کھا کھا کر کے برا حال ہو گئے مارا دنل. اللہ اکبر اللہ. آس آخر ظالم تے لانتی ابو جال نے ہج کر کے زور نل زیر ناف نیزہ ماری آئے. سیدہ سمیہ نو دو ٹکڑے کر کے زمین تے سٹ دیتا گیا ہے. وہ میری بہن آج تینو اسلام دی پہلی شہیدہ کیوں بھول گئی؟ آج تینو کیوں یاد رہ گئیاں کجریاں؟ آج تینو کیوں یاد رہ گیا مجرا؟ آج تینو کیوں یاد رہ گیا سر تو دوپٹہ اتارنا؟ کیوں تینو یاد رہ گیا میک اپ؟ دنیا دے یورپ دے کتیاں دا ہر تینو رسم و رواج یاد دے، تینو سمیہ دا ظلم یاد کیوں نہیں؟ کیوں نہیں یاد تینو سمیہ دا ظلم؟ ہاں ہاں تینو پتہ ہوندا تے تاں تینو تے بڑیا بنایا دین لب گیا تا تو پردہ اپنے سر تو اتار کے مذاق اڑانی ہے دین دا. جا جاؤ رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا وہ باپ بھی بغیرت ہے، وہ بیٹی بھی بغیرت ہے جڑی بے پردہ بازار اندر پھر دیے. وہ گھر بھی نام دیا دا جس گھر اندر کیبل دا کنیکشن ہے، وہ عورت بھی بغیرت ہے جس گھر اندر کیبل چل دیے. تین اسلام دا پتہ کی ہے سوائے مذاق اڑام تو تینوں کی پتہ اسلام دا؟ سمیہ دے ٹکڑے ہو گئے، جان دیتی ہے سمیہ نے، خون نکلے سمیہ دا. حج بھی عرب دے پہاڑ گواہ اس بات دے جنہ پہاڑاں تے سمیہ نے اپنے خون دے قطرات گرائے نے. پوچھ جا کر کے سمیہ کڑو اسلام دی قدر کیا ہے؟ تینوں کی پتہ اسلام دی قدر دا؟ اللہ اکبر اللہ. توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا. میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. توجہ کرنا خضرات تیزی وقار. اسلام دی تاریخ اندر عورتاں دی صف وچوں سب تو پہلی شہیدہ جن اسلام دی خاطر اپنا خون بہا چھڑیا ہے، جن اسلام دی خاطر اپنے جسم دی قربانی پیش کر دیتی ہے. سونیا مرد دا مرنا ہور گل ہے، عورت دا اپنے جسم تے تکلیف برداشت کرنا ہور گل ہویا کر دی ہے. اسلام دی پہلی شہیدہ، اسلام دی پہلی خاتون ہے جنہیں اللہ دے دین دی خاطر، اسلام دی سر بلندی دی خاطر مکے دیاں پہاڑیاں تے اپنی جان دے دیتی ہے. اللہ اکبر اللہ. میری بہن کیوں نہیں تینوں سمیہ یاد آندی؟ میری بہن کیوں نہیں تینوں سمیہ دی قربانی یاد آندی؟ اج تینوں قطرات خون دے کیوں بھول گئے سمیہ دے؟ اج سمیہ دے ٹکڑے خونا تینوں کیوں بھول گیا ہے؟ اللہ اکبر. توجہ کرنا، ایک اسلام دی عورت سمیہ ہے، ایک میرے سامنے اسلام دی تاریخ دی اور شہزادی ہے جنہیں اپنا تن من دن اللہ دے دین واسطے لٹایا ہے. انہاں دا نام سیدہ زنیرہ رضی اللہ تعالی عنہا. میرے پیغمبر دا کلمہ پڑھ لین تو بعد مشرکین مکہ نے انہاں کو ستایا، انہاں کو ماریا، انہاں کو پریشان کیتا اور آکھیا ساڈے بتاں نو چنگا آکھ، نبی کریم نو برا آکھ معاذ اللہ، تاں تینوں چھڈیا جائے گا. فرمادیاں نے جان جا سکدی ہے پر اللہ دے دین تے آنچ نہیں آ سکدی. جسم کٹوایا جا سکدے پر رب دے دین تے آنچ نہیں دتی جا سکدی. ظالماں نے ایڈی دردناک سزا دیتی ہے، شاید اج تک تیرے کنا نے کسی عورت نے اتنا بڑا ظلم
علم نہ سنیا کھوے لوہے دیاں سلاخاں گرم کر دتیاں گئیاں نے لوہے دیاں سراخاں نو گرم کر کے سیدہ سمیہ دیاں اکھاں دے اندر داخل کر دیتا گیا ہے اللہ اکبر اللہ سیدہ سمیہ دیاں اکھاں دا نور جلا دیتا گیا ہے سلاخاں دی نظر کر دیتا گیا ہے آج اسلام دی تاریخ اندر میں پوچھنا چاہنا وا سمیہ دیاں اکھاں گئیاں تے اسلام دی خاطر اج دی عورت دی اکھ وچوں اسلام دی غیرت نکل گئی اج دی عورت دی اکھ وچوں اسلام دی قدر نکل گئی اج دی عورت دی اکھ وچوں اسلام دا وقار نکل گیا تے بغیرتی اکھاں دے اندر آ گئی شیطانیت اکھاں دے اندر آ گئی گندی فوش اکھاں دے اندر آ گئی بغیرتی اکھاں دے اندر آ گئی اللہ اکبر اللہ کاش تینوں پتہ ہوندا سمیہ دیاں زنیرہ دیاں او دوواں کھاندا جڑیاں نے اللہ دے دین دی خاطر قربان کر دتیاں نے جڑیاں نے اسلام دی سربلندی دی خاطر قربان کر چھڈیاں نے اللہ اکبر اللہ ایویں تے نہیں اللہ دا قرآن بیان کردا فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدنا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ احد دا میدان سج چکیا احد دا میدان اللہ اکبر اللہ بخاری شریف کتاب المغازی اٹھا کر کے دیکھ لے اللہ تینوں موقع دے دے تے کدی سنیا مطالعہ کریا کر اسلام دے شہداء دا جنہ اسلام دی خاطر اپنا تن من دن قربان کر دیتا ہے آج تیرے میڈیا تے کرسیاں تے او چڑھ کے بیٹھ گئے جنہاں اسلام دے ہیروਆਂ دا پتہ تک نہیں آج قبراں تے پٹھو تے مجاور بن کے بیٹھ گئے جنہاں نو دین دی غرض و غایت دا پتہ کوئی نہیں آج تیریاں کرسیاں مل کے او بیٹھ گئے جنہاں نو دین نال دینا دینا کوئی نہیں اللہ اکبر بار تے انگریزاں دے چمچے تے انہاں دی پیداوار آج تیرے تے مسلط کر دتی گئی ہے تائیں تے تینوں دین دے ہیروਆਂ دا پتہ کوئی نہیں انڈیا دے کنجراں تے کتیاں دے تینوں نا تینوں بھی یاد ہے تیری 8 سالہ بیٹی نو بھی یاد جنے جوانی چڑھنا ہے وہ جوانی چڑھ دیاں نال زبان چو سیدہ سیدنا حضرت حمزہ دا نام نہیں لیندی انڈیا دے کنجر دا نام لیندی ہے ہائے تیری جوانی چڑھ دی بیٹے نو نا یاد دے تے گلوکاراں تے کنجراں تے بغیرتاں دے انہوں یاد کوئی نہیں سیدہ سمیہ دا ظلم انہوں یاد کوئی نہیں سیدہ فاطمہ دا رونا اپنے بابے دے غم دی خاطر اللہ اکبر کدوں ہوئے گا او دو ہوئے گا جدو ایتھوں اثر لے کر کے تو اٹھیں گا ایتھوں جمعہ پڑھ کے تو جائیں گا گھر جا کر کے کیبل دا کلا کما تو کریں گا او دو ہوئے گا جدو تو گھر جا کر کے یورپ دے کتیاں دا گند اپنے گھروں باہر کڈیں گا میں کہتا بیان کرا خاک فائدہ نہیں میرے بیان کرن دا جے تو سن کے تے صفاں تے سٹ کر کے چلے جانے اس جمعے آئے تے اگلے جمعے نہ بھی مینوں کوئی نہیں ضرورت تیری جے تو سن کے تے سٹ کر کے جانا ہے اللہ دی قسم اٹھا کر کے کہنا میں ساری زندگی اس منبر تے کھلو کر کے بیان کرا اور ساری زندگی تو میرے سامنے بیٹھ کر کے سنے جے تو میرے پیغمبر دی حدیث تے عمل نہیں کرنا تو پکا دشمن ہے تیرا میں تیرا دشمن تے تو میرا دشمن ہے میرا
کوئی تعلق نہیں تیرے نال تے نہ تو آیا کر. تعلق صرف اس بندے دے نال ہے جڑا بندہ پیغمبر دی سنت دا حیا کردا ہے, اللہ دے دین دی قدر کردا ہے. اللہ اکبر. آپ تینوں دساں اسلام دی قدر کیے اے دیکھے نہ ہوتا میدان لگ گیا خدرات تے زی وقار ہے. میرے پیغمبر دے صحابہ دے لاشے کٹے پھٹے پے نے, کتے کیڑا صحابی کٹیا پیا ہے, کتے کیڑا میرے پیغمبر دا صحابی ذبح ہویا پیا ہے. کسے دا ہاتھ نظر آندا ہے تے پورا جسم نظر نہیں آندا, کسے صحابی دی گردن اتھے تے جسم پرلے پاسے پیا ہے. اللہ اکبر. بخاری شریف اندر روایت آندی ہے حضرت جابر بن عبداللہ سب کون رضی اللہ تعالی عنہم, میرے پیغمبر دے صحابی نے انہاں دے باپ دا نام عبداللہ ہے. عبداللہ اللہ احد دے میدان اندر شہید ہو گئے نے. لبدیاں لبدیاں حضرت عبداللہ دی لاش لب گئی ہے, انج کر کے سامنے دے آندا گیا. اللہ نک بھی کٹ دیتا ہے ظالما, اللہ اکبر. کان بھی کٹ دیتے نے ظالما. مسلا کیتا گیا ہے, شکل دی حالت بدل دیتی گئی ہے. حضرت جابر فرماتے ہیں جے کپڑے دم دل لپیٹ کر کے میرے بابے دی لاش میری آنکھاں دے سامنے لے آندی گئی ہے کہ میرا بابا دنیا تو چھڑ گیا تے پیچھے جوان تیاں کر اندر چھڑ گیا ہے. ایک تی کر اندر جوان ہووے تے ماپیاں نوں نیند نہیں آندی. فرماتے نے میرے باپ دے سر تے قرضہ بھی بڑا زیادہ ہے, جوان تیاں بھی کر اندر موجود نے. دکھ بڑا مینوں اپنے بابے دے جاندا. جنازے دا وقت ہو گیا, میرے پیغمبر نے صفاں بند دتیاں تے جنازہ پڑھان لگے. میں آکھیا سونیا رک جایا جے مینوں ایک واری پھر اپنے بابے دا مکھڑا تے ویکھن دیو. انج اگے بڑے نے اپنے بابے دے چہرے تے نظراں پائیاں, اتنا کیتیاں محبوبا تانوں چنگا تے نہیں لگدا ہوئے گا, لیکن سونیا میں کی کراں میرا بابا دنیا تو چلا گیا ہے. میں تے اپنی جوان بہناں دا سہارا بھی بنن دے قابل کوئی نہیں, میرے کول اتنا پیسہ بھی کوئی نہیں کہ میں اپنے بابے دا قرض ہی اتار سکاں. محبوبہ بڑا دکھ ہوئے بابے دے دنیا تو جاندا. حضرت جابر کہندے اینی دیر گزری ہے نا, حضرت عبداللہ دی بہن آ گئی یعنی میری پھوپھی آ گئی. انہیں کر کے جدوں اپنے بھائی دا چہرہ ویکھیا لاش بدل دیتی گئی ہے, جسم کٹ دیتا گیا ہے. کی قدر تیرے نزدیک ایک کان دی دس نہ مینوں کی سمجھنے تو اسلام دے ہیروਆਂ دا جنہ او خدا سارا میدان رنگین کر چھڈیا ہے. اور مینوں رب کعبہ دی قسم ہے اج بھی جا کر کے دیکھ مدینہ منورہ دے اندر اج بھی احد پہاڑ تینوں سبق دیندے تے شہدائے احد دا سبق دیندا ہے. اج بھی پورے مدینے دے اندر احد نظر پہ آندا ہے. مسجد نبوی چوں نکلدیاں نال نظر پیندی ہے احد پہاڑ تے. اللہ اج بھی احد پہاڑ دی رنگینی سانو سبق دیندی ہے. ایک ہی سبق دیندی ہے امت محمدیہ دے لوگو یاد کرو شہدائے احد نو جنہ اپنی جاناں دے دتیاں نے لیکن اسلام تے آنچ نہیں آن دیتی. اللہ اکبر. اللہ اج میری پھوپھی حضرت جابر کند نگے بڑی ہے کہ جدو پہلی نظر پائی ہے نا میرے جناب بابے تے اپنے بھائی تے نظر پاندیاں نال روکیا نہ گیا, چیخاں نکل گئیاں, زبب تے بندن ٹوٹ گئے. اکھا اللہ اکبر آوازاں اونچیاں کھوئیاں. میری آقا فرماتے نے لما تبکی لما تبکی لما تبکی, او کیوں پئی رونی ہے, کس واسطے آنسو پئی بہانی ہے. میں اس ذات دی قسم جن دے قبضہ قدرت دے اندر میں محمد دی جانے. اللہ اکبر. ما زالت الملائکۃ تذلہ باجنحتہا, ما زالت الملائکۃ تذلہ باجنحتہا. اللہ اکبر. اللہ والی کیوں ہنجو پئی بخانی ہے, اپنی آنکھاں دی آنسو صاف کر لے. میں رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا وا اس وقت بھی تیرے پائی دے تے اللہ دے فرشتیاں نے اپنے پراں دا سایہ کیتا ہویا وے. اللہ
اللہ اکبر غم نہ کر تو ذلہ بیجنحتہا تو ذلہ بیج بخاری دے اندر روایت موجود ہے فرمایا غم نہ کر پریشان نہ ہو دکھ کرم دی لوڑ کوئی نہیں اج بھی تیرے پائی تے سایہ کیتا فرشتے اپنے پرندہ اللہ اکبر اے نے او جن اسلام دی خاطر اپنی جان پیش کیتی ہے تیاں دا نہیں سوچیا کہ گھر اندر جوان بیٹھیاں نے قرضے دا نہیں سوچیا کہ سر تے نہ قرضہ ہے ایک اللہ دے دین دی بلندی دی خاطر اسلام نو سر بلند کرنے واسطے نکلے نے لیکن اج تو ہے تو اسلام دا نام بھی بدنام کرنا ہے اج تیرے ملک دے اندر کئی انج دے بغیرت بھی موجود نے جڑے ملکاں دے اندر پیسہ کمان واسطے جاندے نے اور اپنے بیزیاں تے جان بوجھ کے غیر مسلم لکھوا لیندے نے اللہ صرف ٹکے دی قیمت تیرے نزدیک ہے اسلام دی تے قدر ہی کوئی نہیں تیرے نزدیک ہے اسلام دی قدر ہوندی تو در در تے جا کر کے تکے نہ کھاندا اسلام دی قدر ہوندی تو قبراں تے جا کر کے سجدہ نہ کردا اسلام دی قدر ہوندی تو اپنی شادیاں تے رسم حنا نہ کرواندا اسلام دی قدر ہوندی تو اپنے گھراں دے اندر کیبل دا گندا کنیکشن لا لگواندا اگو دلیل پیش کر دے نے مولانا خبراں سنن واسطے لگایا ہے خبراں پہ سننے آ جا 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 تیریاں خبراں دا بہانہ ایتھے میرے کول چل سکدا ہے پر رب کول تیرا بہانہ نہیں چلے گا اللہ اکبر اللہ میرے پیغمبر نے اپنی ساری زندگی یہود و نصارا دی مخالفت کی تھی میرے پیغمبر دے صحابہ مخالفت کی تھی حد تو اس پیغمبر دا امتی ہو کر کے یہود و نصارا دا طریقہ اپنے گھر اندر چلایا تینو اسلام دی قدر دا پتہ کوئی نہیں کاش تینو اسلام دی قدر دا پتہ چل جائے اللہ توجہ کرنا خبرات زی وقار میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات زی وقار غور کر دے جانا دراؤ اسلام دی تاریخ شہیدان پری پئی گئے میں کیڑا کیڑا شہید دنیا آنکھاں دے سامنے لے کر کے آواں ہے دیکھنا ایک ہور شہید میرے پیغمبر دا ہے کہ جدا لنگڑا صحابی ایک لت تو صحیح طریقے نال چلیا بھی نہیں جاندا ایندا نام ہے حضرت عمر بن جمور رضی اللہ تعالی اللہ ہاتھ اندر گچھاں دا انگورا انج کر کے گچھا کھجوراں دا پکڑی آئے ہجے جنگ شروع نہیں ہوئی میرے پیغمبر نوں اڈا کر دے محبوبا اے گل تے دسو نا میں جنت اندر کنی دیر چ جا سکنا وا کنا کو وقت لگدا جنت دے اندر جان واسطے میرے آقا فرماتے نے آؤ سامنے میدان اوتھے جا کر کے شہید تو ہو جا تے تو سیدھا جنت اندر چلا جائیں گا حدیث اندر آندا ہے کھجوراں دا گچھا ہاتھ اندر پکڑی آئے زبان جو فرماتے نے جے کھجوراں کھاندا رہ گیا تے جنت جان تو لیٹ ہو جاواں گا انج چک کے کھجوراں دا گچھا سٹیا تے میدان اندر گئے اللہ اکبر جاندے نال میرے پیغمبر دا صحابی شہید ہو گیا ہے صحابہ چکیا تاکہ چک کر کے واپس لے کر کے آن اللہ اکبر اٹھ تے بٹھایا گیا اللہ اکبر اٹھ کو ٹریا تک نہیں جاندا اتنا بدن ہے میرے پیغمبر فرماتے نے پتہ کرو عمر بن جمہور نے کوئی گھروں نکل گیا دعا کیتی ہوے حتا کردے نے محبوبا عمر بن جمہور نے دعا کیتی ہے اللہ مینوں واپس گھر نہ لے کر کے آویں اللہ میں واپس گھر نہیں آنا میں سیدھا جنت اندر جانا ہے فرمایا اتار کے احد دے ٹیلیاں دے اندر دفن کر دیو عمر بن جمہور نو میرے آقا فرماتے نے میں آپ اپنی اکھاں ویکھے عمر بن جمہور لنگڑاں دا رب دی جنت داخل ہو گیا وے اللہ اکبر اللہ اکبر صحابی میرے پیغمبر دا اللہ اکبر اللہ میں قربان جاواں جن اپنا تن من دن اللہ دے دین تو قربان کر چھڈیا ہے اپنی جائیداد نذرانہ پیش کر دیتا ہے حضرت حنظلہ غسیل الملائکہ بھی ایک شہید میرے پیغمبر میرے محبوب
لبدا اللہ رات شادی ہوئی گئے رات شادی نہیں نویلی دلہن گھر اندر ادھر میرے پیغمبر نے اعلان کر چھڑیا فرمایا آؤ لڑائی دا وقت ہو چکیاں نکلو نہ میرے پیغمبر دا صحابی ایڈے جذبے نہ نکلیا کہ غسل جنابت کرنا بھی یاد نہیں رہا کہ نہ غسل جنابت بھی کرنا ہے انج میدان در نکلے دروازے تے سامنے بی بی کھڑی گئے اللہ اکبر میں قربان جاواں دو دیاں عورتاں تو بھی اللہ اکبر اج شادی نماز پڑھنا وہ گھنٹہ کر لیٹ جاؤ تے بی بی کہندی ہے کیڑی مجلس چ بیٹھ گیا سیں کیڑے سجنا کول جا کر کے بیٹھ گیا سیں ایڈا لیٹ گھر آیا ہے وہ کہے گا مسیت اندر گیا سا اگوں کہندی ہے تینوں مولوی چھڈ دے کوئی نہیں تیرا مولویاں نال کوئی بہت ہی واہ پہ گیا ہے اللہ اکبر اللہ ہدایت دے دیکھو جی عورت نو نئی نویلی دلہن ایک رات دی دہلیز اندر کھڑی گئے میرے پیغمبر دا صحابی حضرت خندلہ فرماتے نے اچھا اللہ والی میں پھر جاندا پیا ہوں میدان دے اندر ایک گل سننا تینوں غم تے بڑا کھوئے گا کہ میں جاندا پیا ہوں خجے کچھ دن تک نہیں گزارے اگو کی کہندی ہے وہ کہندی ہے بے کرما والیا پریشان نہ ہو جا اللہ دے رستے دی اندر جے تو غازی بن کے واپس آیا تے ملاقات ہو جائے گی جے تو شہید ہو گیا تے غم نہ کری میں حوض کوثر تے کھلوتی تیرا انتظار کراں گی حوض کوثر تے کھلو کر کے میں تیرا انتظار کراں گی اللہ میرے پیغمبر دا صحابی نکل آئے غسیل الملائکہ اللہ حضرت خندلہ نکلے نے ہنج جا کر کے میدان اندر جنگ ہوئی شہید ہو گئے لاشا لبدا نہیں پیا پتہ نہیں کتھے چلا گیا کچھ وقت تو بعد حضرت خندلہ دا لاشا آیا ہے جسم تو پانی دے قطرات زمین تے گردے پہنے میری آقا فرماتے نے پتہ کرو وجہ کی ہے حضرت حنظلہ صحابی دے جسم تو پانی دے قطرات کس واسطے نے کرو پتہ لگوایا اطلاع ملیاں محبوبہ غسل جنابت نہیں سی کیتا میرے خامد نے میرے پیغمبر فرماتے نے سنو میرے صحابیوں اے صحابی کرو نکلیا تے غسل جنابت کرنا یاد نہیں رہا ادھر شہید ہو گیا تے آسمان رب نے فرشتیاں دے ذریعے جنت اندروں غسل کروا چھڈیا اللہ اکبر اللہ یہ شہید اسلام دے جنہ دی تاریخ اج تک زندہ ہے جڑے قبراں دے اندر چلے گئے لیکن اج 14-15 صدیاں بیٹن تو بعد بنگلہ گوگیرا دی سرزمین تے فقیر انہاں دا ذکر کردا پیا ہے اج تو مر جاویں تے تیرا کوئی نام نہیں لیندا اج دا جوان گلیاں دے اندر کتیاں دی طرح پھردا نظر آندا ہے کوئی شراب دے نشے دے اندر کوئی بھنگ دے نشے دے اندر کوئی سگرٹاں دے نشے دے اندر کوئی کیڑے نشے دے اندر کوئی کیبل دی گندی لعنت تے بیٹھ کر کے کوئی کیڑی گندی لعنت دے اندر بیٹھ کر کے او جواناں اس تو بہتر سی تو ڈب کے مر جاتا پر تو میرے پیغمبر دا امتی نہ کہلواندا تو کہتا امتی ہے میرے پیغمبر دا تیرے سامنے قبراں دا طواف کیتا جائے تینوں پئی رہے کنجری آدی تو تے کنجر ہے تو میرے پیغمبر دا غلام کیویں ہو سکتا ہے اللہ اکبر اللہ اگر تینوں رب دے دین دی قدر ہوندی تے اج تو دین دا سوچدا تیری اکھاں دے سامنے دین دا مذاق اڑایا گیا میرے پیغمبر دے خاکے بنائے گئے تے تو اینا ہی نہ سوچیا کہ چل جنہ پیغمبر دے خاکے بنائے نے انہاں دے چہرے تے داڑھی کوئی نہیں تے میرے چہرے تے بھی داڑھی کوئی نہیں اج اینا تو فرق کر لواں گستاخ اندر تے غلام اندر اینا فرق تا پاواں نا انہاں دے داڑھی کوئی نہیں تے میں پیغمبر دا غلام ہاں میں دن مارک والے نال رلنا نہیں چاہتا میں داڑھی رکھ لئی کیتا اعلان نا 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 توبہ کر اے تے ہو ہی نہیں سکدا کیوں تیرا دین واسطے لگیا کچھ نہیں کاش تیرا دین واسطے کچھ خرچ ہویا ہوندا پھر تینوں دین دی قدر دا پتہ ہوندا اللہ اکبر توجہ کرنا کنا دے لگیے آ میں تینوں دساں توجہ کرنا ذرا میرے یور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم
توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ احد دے میدان اندر میرے پیغمبر دے صحابی سیدنا حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ کون حمزہ میرے پیغمبر دا چچا حمزہ اللہ اکبر اللہ میں قربان جاما واشی بن خرب نامی بندہ کر کے لوگ کر کے کٹیلے دیو لے اپنا خربہ چکر لے کر کے بیٹھے حضرت حمزہ ہوتی لڑائی اندر نکلے نے میرے پیغمبر نے فرمایا چل حمزہ نکل کے بخانا جنگ اندر جا کے بخانا وہ سونے یاد کارے دی گل یاد رکھ میرے پیغمبر دی سیرت پڑھ کے دیکھنا میدان بدر دا موقع آیا کفر نے للکاریا لیاؤ اپنے بندے پیش کر لو لڑنے واسطے کہ میرے پیغمبر نے حضرت علی نو پیش کر دیتا حضرت علی کون میرے پیغمبر دا داماد ہے وہ سونیا میرے پیغمبر نے بھی تے پتا سی کہ علی شہید ہو جاوے تے میری بیوی دا میری جناب بیٹی دا گھر اجڑ جائے گا لیکن میرے پیغمبر نے اسلام واسطے پہلے اپنے گھر دا فرد پیش کیتا ہے اللہ ایک طریقہ میرے پیغمبر دا اللہ دے دین واسطے پہلے اپنا کرانا پیش کیتا اور جان اسلام دی تاریخ دا پہلا شہید کیڑا ہے اللہ حضرت سیدہ اللہ اکبر اللہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انہاں دا بیٹا یعنی میرے پیغمبر دا بھی وہ بیٹا لگیا پہلے خامد دے وچوں سب تو پہلا اسلام دی تاریخ دا شہید ہے تے میرے پیغمبر دا وہ بیٹا ہے جڑا پہلے خامد دے وچوں حضرت خدیجہ دا اللہ اکبر میرے پیغمبر نے اسلام دا مقابلہ کرنے واسطے آپ بھی نکلے اور اپنے عزیز و اقارب نو پہلے اگے کیتا پہلے اپنا گھر پیش کیتا اسلام دی خاطر ایتھے بھی خود میدان اندر میرے پیغمبر نے اپنا چچا بھیجیا فرمایا چلو نہ حمزہ جا کر کے مقابلہ کرو نام ادھر مقابلے ادھر ایک کافر آیا حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ نے ایکو بار اندر اس مشرک دا بیڑا کر دیتا تباہ کر چھڑیا اللہ اکبر عام جنگ شروع ہو گئی ہے واشی کے اندر میں بالکل نشانی پہ بیٹھا سا میں نے نبی دے کسے صحابی نال کوئی غرض نہیں سی میرے ذمہ لگایا گیا سی جبیر بن مطعم نے لگایا سی اگر تو حمزہ نو شہید کر دیں گا تے میں تینوں آزاد کر چھڑاں گا فرماتے ہیں جی کر کے مینوں کسے صحابی نال کوئی تعلق نہیں سی میں انج بیٹھا جدوں بالکل حضرت حمزہ میری آنکھاں دے سامنے آئے میں اپنا چکر تے خربنج کر کے سٹ دیتا حضرت حمزہ نوں پتہ نہیں سی اس گل دا کوئی سامنے آ کر کے بار کرے تے پھر تے مقابلہ کرن دا مدام دے فرماتے نے خربہ لگیا سیدنا حضرت حمزہ زمین تے ٹھیری ہو گئے ٹھیری خندیاں نال ہی دنیا چھڑ کر کے چلے گئے کافرہ میرے پیغمبر دے چچے نو چک لے آئے چک کر کے لاشا سیٹ تے لے گئے نے ہل جا کر کے نک بھی کٹیا حضرت حمزہ دا جناب کن بھی کٹ دیتے نے مسلا کر دیتے میرے پیغمبر دے پیارے چچے دا اللہ اکبر کچھ وقت تو بعد حضرت حمزہ دی لاش ملی ہے انج کر کے جسم پاک مل آئے میرے محبوب کے سامنے لے آندا گیا حضرت زیوکار میرے پیغمبر نے پہلی نظر پائیے تے اکھاں تو ہنجو ڈل آئے نے میری آقا فرماتے نے اللہ آج میرا دل کردا میں اپنے چچے نو قبرستان اندر دفن نہ کراں میں سٹ دیواں جنگلاں دے اندر جنگلاں دے درندے کھا جاون ہر کل تیرے دربار اندر حمزہ دی گواہی دا وقت آوے تے درندے آ کر کے گواہی دیون کہ مشرکین مکہ نے میرے چچے تے کتنا ظلم کر چھڑیا ہے اللہ اکبر میرے پیغمبر نے حضرت حمزہ دا سر چکیا اپنی پاک گودی اندر رکھ لیا ہے میری آقا فرماتے نے صحابیو گل سنو نا میں اپنے باپ دا چہرہ اپنی آنکھاں نال نہیں ویکھیا میرے دنیا تے آن تو پہلا میرا بابا تیرا بکل چلیا گیا سی لیکن لوگ مینوں کہندے سن حمزہ دا چہرہ تیرے باپ نال رلدا ہے جب میں اپنے چچا حمزہ نوں ویکھ لیا کردا سے تے مینوں اپنے باپ بل دیاں
پیاساں بجھ جایا کر دیا سن، لیکن جنہ ظالمہ میرے باپ دا چہرہ بھی میرے کو چھین لیا ہے، اتنا دکھ میرے پیغمبر علیہ السلام نو جنازہ پڑھایا گیا سیدنا حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ دا، میرے آقا فرماتے ہیں میرا حمزہ سید الشہداء ہے، شہیداں دا سردار میرا حمزہ، اللہ اکبر، جن اسلام واسطے اپنا تن من دن قربان کر دیتا ہے، اپنی جان دا نذرانہ پیش کر دیتا ہے، اللہ اکبر، اللہ واشی کہتا ہے پیغمبر علیہ السلام نے بڑا غم ہویا، اور مینوں پتہ بھی لگیا کہ نبی کریم اپنے چچے حمزہ دے شہید دا بڑا غم ہویا ہے، میں جا کر کے طائف دے اندر رہن لگ پیا، کچھ جناب جدوں مکہ فتح ہویا، مکہ فتح ہویا، مکہ طائف دے کچھ لوگ میرے پیغمبر دے کول آئے نے وفد اندر، نبی وفد دے اندر اپنے محبوب دے کول آ گیا، میرے پیغمبر تشریف فرمانے، میں ڈردا ڈردا تے شرماندہ شرماندہ اپنے محبوب کے سامنے جا کر کے بیٹھا، میرے آقا نے میرے چہرے تے نظراں پائیاں، آقا فرماتے نے کتے واشی تے نہیں ہے تو، جی جی محبوبہ میں باشیاں لبیک و سعدیک یا رسول اللہ، محبوبہ تو اکھاں تے پٹی سی عذابی سی تے میرے کو ظلم ہویا، محبوبہ مینوں معاف کر دیو نا، میرے آقا فرماتے نے تو ہی میرے سونے چچے نو شہید کیتا ہے، جی جی محبوبہ میں شہید کیتا ہے، میرے آقا فرماتے نے باشی انج کر میرے تو اپنا چہرہ دور کر لے، جدو میں تیرے چہرے تے نظراں پاؤنا تے مینوں اپنے چچے دا کٹیا پھٹیا لاشا یاد آ جاندا ہے، میرے چچے نے کیویں تڑپ تڑپ کر کے جان دیتی ہوئے گی، اللہ اکبر، پوچھ جا کر کے سنہرا کولوں اسلام دی قدر کی ہے جنہیں اپنی آنکھاں دا نذرانہ پیش کیتا ہے، پوچھ جا کر کے سمیہ کولوں اسلام دی قدر کی ہے جنہیں تبدے کوڑیاں تے لیٹ لیٹ کر کے اپنی جان پیش کر دیتی ہے، پوچھ جا کر کے حمزہ کولوں جنہیں احد دے پہاڑ دے سائے دے تھلے اپنی جان پیش کر دیتی ہے، پوچھ جا کر کے حضرت عبداللہ کولوں جنہیں اپنے جسم نو کٹوا کر کے اللہ دے دین دے بوٹے نو اپنا خون پلایا ہے، پوچھ جا کر کے میری مکی مدنی سرکار کو جندہ اسلام دی خاطر کلیاں درگے دند شہید کر دیتے گئے نے، پوچھ جا کر کے میرے محبوب کولوں جندے گلے جندر پٹکا پا کر کے ظالمہ پا دیتے میرے پیغمبر نو، اور پوچھ جا کر کے اسلام دی قدر و قیمت میرے پیغمبر دے صحابیاں نو جنہ اپنا تن من دھن اسلام واسطے قربان کر دیتا ہی، جا جا اج دے جمعے اندر فیصلہ کر کے جاؤ بنگلے والیا ہدا گرتوان والیا، یا تے من قیامی تے یا اگلا جمعہ پنڈوا ستے نامی، جے تین اسلام نال پیارے تے اپنے گھراں دے وچوں کیبل تینوں کڈنی پوے گی، جے تین اسلام نال پیارے رسم حنا دا انکار تینوں کرنا پوے گا، جے تین اسلام نال پیارے پھر تینوں دین نال محبت کرنی پوے گی، جے تین اسلام نال پیارے ناروے دے کتیاں ورگا اپنا منہ بدل کر کے سنت نال اپنے چہرے نو سجانا پوے گا، مینوں پتہ لگے گا تے تو واقعی اسلام نال پیار کرنا ہے، جے تو انج دا پیار کرے گا تے تیرا کیا بات ہے، پھر رب بھی تینوں قبول کرے گا، تے جے تو مننا نہیں تے عمل نہیں کرنا میرے ول نہ ویکھ، میں گناہگار ہاں، میں تیرے تو بھی زیادہ گناہگار ہاں، میرے عیباں ول نہ ویکھ، لیکن اے ویکھ میں گل کنا شہزادیاں دی کردا پیا واں، کل رب نو تے تو نہیں کرے گا اللہ میں تا عمل نہیں سی کیتا بنیامین عمل نہیں سی کردا، میرے عمل تے تو اپنا عمل لے کر کے جائے گا تے تیرا عذر رب اگے نہیں چلے گا، رب تے پوچھے گا تے جو نے دین دسیا سی کہ نہیں دسیا، دین مننا پوے گا، دین مننے گا تے تو کامیاب ہے، کہ اللہ دے دین تے عمل نہیں کرے گا ساری زندگی جمعہ پڑھ تیرے جمعہ پڑھن دا کوئی فائدہ کوئی نہیں، کوئی فائدہ نہیں تیرا، جے تو پڑھ کے تے سن کے تے کتاباں بند کر کے تے گھر چ جا کر کے کتیاں تے کنجریاں ویکھنیاں نے، جا جا پھر جا کر کیوں ویکھیا کر، جمعہ نہ پڑھنا کر، آخر دعوانا الحمدللہ۔